بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا۔ میرا پاک مالک امام حسن عسکری علیہ السلام دے چند ابر کرم شہنشاہ ملک زمن وارث پنج تن بادشاہ دا مالک جلدہ جلد ظہور فرما سائیں انہوں دی زندگی دراز فرمائے انہوں دا سایہ ساڑھے سروں تے سلامت رکھ محمد و آل محمد دا مالک ماتمیان شبیر دی زندگی دراز فرما۔ ظالم ڈرا ہے ظلم کی تشہیر سے صدا، بہت تھوڑا پڑھنے چونکہ میرا گھر ہے، میرے بیٹے دا ایک پروگرام ہے اے اور رات آئی، ٹھیک ہے جی، تے آج پورے ملک دا ادا کرے منتظر۔ ظالم ڈرا ہے ظلم کی تشہیر سے صدا، انسانیت گروں کا یہ قانون ٹھیک ہے، انسانیت گروں کا یہ قانون ٹھیک ہے، یا احتجاج کرنے دے قتل حسین پر، یا مان اس قتل میں تو بھی شریک ہے۔ جی پھر پڑھ دینا۔ ظالم ڈرا ہے ظلم کی، اے گھوڑے لنگ دے روز چاہیے تھے اتھوں کدی کسی آکے گھوڑا پرا لے جا، ہاں اے گھوڑا قبلہ صاحب جناب کرامت صاحب جدوں اسی بنا کے شبی پاک لے انہیں ہاں اعتراض ادو ہوندا ہے، ٹھیک ہے نا جی۔ ظالم ڈرا ہے ظلم کی تشہیر سے صدا، انسانیت گروں کا یہ قانون ٹھیک ہے، یا احتجاج کرنے دے قتل حسین پر، یا مان اس قتل میں تو بھی شریک ہے۔ ہاتھ کھڑا کر کے حیدری بسم اللہ۔ ایک اور روائی نہ پڑھیے، میں بسم اللہ کروں۔ اے منتظر تین مولا بڑی بخت لانے میں اجے توں چار آنے میں ایک حصہ ہیں اگے، ٹھیک ہے، اینا پیراں فقیراں دا صدقہ، امام حسین بادشاہ دی دھی دا صدقہ، بہت بڑا مدا خان، جن ووٹ نہ دینا ہوئے اور سرکار بیٹھے نے تو یہ گاں ہو جا۔ جی میں اعلان کرا کے ٹائے توجہ ہے جی، انہاں غدیر دا میدان پلانے اتر گئے، یعنی پروگرام ختم ہو گیا۔ منتظر وہ ایک بابا بولے ہو سکے ہوں چلیے، سرکار سلیمان آدن جی بزرگ آدن چلیے، انہوں نے آکھے دا پلانا ڈٹھا ہی ہو سکے جی وہ میرے کول ہے، ہو سکے دے ہی نہیں، دے ہی نہیں، ہو سکے جی دیندہ نہیں پر میں نے پتہ ہے وہ دے پلانے دا۔ انہوں نے آکھے جی انران دا کیے کرنا کیے، انہوں نے کہا اتنے سامنے میرے علی دا خیمہ لاؤ، او دے وچ میرے علی دی کرسی لاؤ، او دے وچ میرے علی نو کرسی اتنے باؤ، اے جنہیں خطاب سنے نا غدیر دا اے لین بنا لو، اکی منے داخل ہوندے جاؤ دوجے منے نکل دے جاؤ، اے ہاتھ علی دے پیروں تے رکھو، اے ہاتھ نال علی دا ہاتھ چومو مبارک دیو،
نہیں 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 نو پرابلم جی یہ میری لائیاں بوٹیاں نے توجہ رہے انہوں نے آخیا بھائی جو تو ہی میرا چھوٹا بھائی ہے یہ میرا بیٹا ہے میں گل کدھر ہور دے پہ کرنا اوتھے چاہیے سائیں جی کہ انکار کر جاندہ بابا انہوں نال علی دے جے دشمنی آئی راندہ خمتے پکا انکار اتے انج تعداد رکنے والے نہیں نہ لینی انہوں نال علی دے جے دشمنی آئی راندہ خمتے پکا انکار اتے اوتھے جا کے من بیٹھا گل ساری ریا قائم نہ قول قرار اتے جیڑا من کے مکرے او دوزخی ہے لانتی ہے کر تم ہی لانت بے شمار اتے وہ ساڑھے نال فضول تو جگڑنے ڈگیں کھوتے تو کوڑ کبار اتے کساں جیو سارے جیو ہاتھ کھڑا کر کے حیدری ربائیاں ماس جھولے لال الاست اے میرا مقدر سائیوں رہا نعرہ لوایا میرے جی مولا زندگی راہ فرماوے میں تو انہوں ایک دو اور ربائیاں سنان لگا مست ملنگا نو تے دنیا پاگل پاگل کہن دیئے توجہ کرے ہے مست ملنگا نو تے دنیا پاگل پاگل کہن دیئے نہ کچھ لینا نہ کچھ دینا ایویں ہی گھور دی رہن دیئے سچی سچی گال سناواں اللہ دی اس دنیا وچ اور ملا نالو جگنی چنگی چلو علی دا نا تے لین دیئے صدقے جان بسم اللہ چلو ایک اور ربائی کون آگ کے اللہ بنائی دنیا اس کون دے وچ کوئی رولا تھے نہیں تو نہیں پتہ سائنوں کو پوچھ لینے ہیں کون آگ کے قبلہ اللہ بنائی دنیا اس کون دے وچ کوئی رولا تھے نہیں جائیں کون نہ کھے ہے ذرا ویکھتے سہی وہ وزن وچوں کتے اولا تے نہیں میں سنے ہیں او دی زبان کوئی نہیں تکڑے ہوں کہ میں سنے ہیں او دی زبان کوئی نہیں اس گل دے وچ بھی رولا تے نہیں ساجد جیڑی زبان نے کون نہ کھیا کتے مومنہ دا علی مولا تے نہیں جانا بھی علی ہے جی کنیاں کہ تو ہن یاد نے جی أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات
چلو تو میں کہڑا چلے ہاں خطبہ پھر شروع کریے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات منتظر یہ پتہ ہی نہ بھئی لاہور دے ساؤنڈ غلط نے چکوال دے ساؤنڈاں جا پورے پنجاب چ ساؤنڈ کوئی نہیں ٹھیک ہے تے اے جڑے بندے ہوندے جے نا جنہاں چوکھیاں پینٹاں پائیاں نے تمیز تھلے اتے پینٹ اتے بھی ہن پینٹ اے ایتھوں مکھ معافی بھی ہوندے جے آواز ہی نہیں آ رہا آؤ جی قصیدہ پڑھیے ہاں جنت جان دی رٹ لگی ہے سائیں جی آپ پیچھے جائے تو بڑی سستی 4 شیعہ مارو سارے خاندان بخشوا لو ٹھیک ہے نہیں موڈ ہی نہیں رہا جنت جا دے جنت جانا ہے ملا انج جنت منگتا ہے نہیں جانا کلفی منگتا ہے تے جنت لینی کتھوں ہے وہ جا دسن لگا دسیے کر سچیاں نال پیار تے جنت مل ویسی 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 من چودا آؤ تو صحیح نہ ہونا بھائی جی سانو کھڑے کر کے ٹوٹ گئے نا ایک نا سائیں جی بندہ مینو آد ہے فوق صاحب دا قصیدہ سناؤ ذاکر صاحب ایک بندہ مینو آد ہے فوق صاحب دا قصیدہ سناؤ ایدے چکوال اللہ سے وہ مینو آ کے تین ٹور پہ ہے میں لے کے وہ مگر ٹور پہ میں انہیں کہ کدے چلے ہو مشین چ میرا ہاتھ دیکھتے آپ باہر چلے ہو قصیدہ سنو نہ ہونا تے جنت ملنی کتھوں ہے آنی کیویں کر سچیاں نال پیار تے جنت مل ویسی کر سچیاں نال پیار تے جنت مل ویسی او من چاہدا سردار تے جنت مل ویسی واقفوہم انہم مسئولون روک لو انہوں ڈکیا جے اے جے رکن والا اینی گل ہے انہوں روکو او بھائی جی اڑاؤ انہوں آخیا ہے امال پورے نے
नमाज़ां पूरियां ने। उन्हें आख्या असीं नहीं बुलाते पे, CIA मैशर वाले बुला रहे हैं। इधर आओ, शायद अल्लाह तेरी जिंदगी करे। मेरा शागिर्द है। उन्हें आख्या है पूरे ने, उन्हें आख्या पूरे ने ए बुलाते जे असीं नहीं बुलाते, ए CIA मैशर वाले बुला रहे ने। आ गए, किधर चले हो? उन्हें आख्या जन्नत च प्यो दी जगीर है। खलो जाओ खलो जाओ खलो जाओ, ए कॉल पे चलती है, वायरलेस पे चलती है, ए फोन आ गया। हेलो जी, ओ मोटा मौलवी नपया जे कोई ना? उन्हें आख्या जी नप लिया। उन्हें आख्या माल इन्हों को ले लो तो गल करके लैने। गल पहले यह करनी है बस तुहाडे माल असीं फोलदे नहीं, सिर्फ इतनी गल दसो कि तुहाडे इन्हां अमलां ते अली या अली दे पुत्रां विचों किसी दी मोहर है। उन्हें आख्या जी वो तो कोई नहीं। उन्हें आख्या माल सन दो ना, चंगी धुप वेख के उत्थे कान फड़ लो अपने आप ही, उठ जाओ उठ जाओ जी। वो पाबंद हो गए ने। उन्हें आख्या साडे यार रोजे पूरे ने। एक मोटा मौलवी आया ते आख्या रोजे पूरे, नमाज़ां पूरियां, हज पूरे, ज़कातां पूरियां। उन्हें अमाल सड़ के न जन्नम च ते फरमांदे ने रोजे हज नमाज़ां वक्त गुजरना जावे हुण भी हैदरदा कर लो जे इकरार ते जन्नत मिल वैसी। एक मैं तुहाडे लौरियां लोवे के शेर लिखे है, वो जनाब नूं मैं सुनान लगा। ए क्रिकेट नहीं खेडन जाते बाहरले मुल्कां च, उन्हां नाल एक बाबा जांदा जिहदा एडा कद, एडा बड़ा टेढ़े, हथे झंडा हुंदा है ते इंज करदा है चाचा ए क्रिकेट। मैं आख्या यार मैं सुनिया गुलाब जाम एदियां गोल गप्पे दी रेहड़ी आई उत्थे लाहौर। उन्हें आख्या जी उत्थे आई पुत्र करदा ना हुण काम ते एक ही काम करदे ने जे इन्हां नूं जिहदे टीम जांदी उस मुल्क ही टुर जांदा है। वो आदा जी ये पाकिस्तान दे नारे लांदा है। मैं सोचा साइंस जी किबला मेरा बादशाह मेरा सरदार, मैं सोचा जेड़ा बंदा पाकिस्तान दे नारे लावे वो 26 मुल्कां दी सैर करदा ते फ्री। आओ खजरा अली मौला दा नारा ला के वेखिए। जन्नत की पुत्र इमरान दा केड़ा लजपाल दसा कसम खुदा दी फरमान रिसालत है। नारे अली दे मार ते जन्नत मिल वैसी। या अली नहीं बस एक जुमला मसाहब दा, चूंकि मेरा घर है, मेरे बेटे की मौला जिंदगी दराज करे,
امام حسین ہیں، بہت بڑا مداح خان بناوے سرکار دی ذات تے باواز بلند ایک صلوات پڑھو. مستاں کر میں دم دم ذکر امیر دا، مستاں کر میں دم دم ذکر امیر دا، مستاں کر میں دم دم ذکر امیر دا. او پار مایا وے تخت تباوے، پار مایا وے تخت تباوے، ہر جا ہووے راج شیاں دے پیر دا. جیڑی گل کرنا چاہنا آوے تخت تے بوے تے پہلا جیڑا کام کرے، جیڑی ساڈی نوکران دی ساڈی گداگراں دی دعا ہے منتظر کیڑی ہے؟ او دعا کیڑی ہے؟ جلدی جلدی آوے اجڑے ہوئے گھر وساوے، بچھڑے بہن تے بھرا ملاوے دکھ مکاوے. اجے نہیں اجے نہیں اجے نہیں، تیرا لوہے دا جگر نہیں. جلدی جلدی آوے اجڑے ہوئے گھر وساوے، بچھڑے بہن تے بھرا ملاوے دکھ مکاوے. دھوپ تو اٹھاوے چھاں تے بہاوے، دھوپ تو اٹھاوے چھاں تے بہاوے. او بی بی کو جڑی آدھی آئی ویڑا تیرے کھیر دا. میں صدقے جاواں اس بی بی نو اٹھاوے جڑی آدھی ہے یسگر لال ہون پانی مانگ. تیاری ہوندی پئی ہے. میں انہاں مضمون نال نہیں آ رہا، میں اپنی مرضی دا مضمون ایک بالکل کلوز کر کے مجلس پاک نو چھوڑدا پیا. تیاری ہوندی پئی، میرے آقا دی آواز ہے یہ باس کربلا دے مسافراں دے نام لکھ. میرے مولا نے نام لکھن، ہن لکھ شام دے مسافراں دے نام. مولا کیا لکھاں، مولا کیا لکھاں؟ سیدہ دا لکھ زینب بنت علی اسیرہ شام. گل سمجھ چاہ گئی تے فجر مسلے تے رون دی میں ضمانت دینا. ہاں زینب بنت علی اسیرہ شام. ملک صاحب لکھنا لکھولے میری سین معصومہ دی آواز آئی ہے جڑے ویلے میری پھپھی دا نام آئے میرے چاچے دا رنگ زرد ہو گیا ہے. پر امام دا حکم آئی، میرے آقا نے کمدے ہاتھاں نال لکھیا زینب بنت علی اسیرہ شام. مولا ہن کی دا نام کلثوم بنت علی اسیرہ شام. مولا ہن کی دا نام رقیہ بنت علی اسیرہ شام. منتظر اگے پیچھے ٹردا پہ آئی، ہن اگے آگے ہاتھ بننے سے آدھا زندگی توں کچھ نہ دیویں میں کچھ نہ منگ سا. کراں کیا؟ اٹھے عباس اچھا رونے روکیا دے جے تو حکم دے میں تاں اے دو میں نہ مٹا دے آئے شام جان دے رکیا جان میں لکھا دے میں بسم اللہ کروں، میں بسم اللہ کروں. مولا ہن کیا لکھاں؟ رقیہ بنت علی اسیرہ شام. اگے پیچھے ٹردا پہ آئی، ہن اگے آئے اگے آ کے آدھے جے تو حکم دے میں تاں اے دو میں نہ مٹا دے
شام جان تے رکیا جان میں لکھا دیوا وچ بازاراں دے تے درباراں دے وچ بازاراں دے درباراں دے کافی خطبہ نوکر دی ہمشیر دا جدن آکھیا کافی خطبہ نوکر دی ہمشیر دا میرے آقا فرمایا میری نبدی ہوئے آ زینب دی جتی پھر بڑا جے تو حکم دے میں تھا اے دون نام تم ماتم کرنا شام جان دارو کئی جان مالکا دیوا جے تو حکم دے میں تھا اے دون نام کا دیوا شام جان دارو کئی جان مالکا دیوا وچ بازاراں دے تے درباراں دے وچ بازاراں دے تے درباراں دے کافی خطبہ نوکر دی ہمشیر دا ذہن میرے پاسے رکھی معامل بہ گئے مستوراں سوار ہو گئیاں شبیر معاملہ نے موہنے تے باہر آئے جدوں باہر آئے ایک معامل لٹھے رباب دا جدے میری سین سگرا سوار ہے ہاں دے نالس کرے شبیر نے آکے دھینوں کچھ نہیں آکھیا شبیر ٹردہ ٹردہ اکبر دے کول آکے آدھے جا بہن آکھ لہ جاوے جا بہن آکھ لہ جاوے علی اکبر ٹردہ ٹردہ ماں دے معامل دے قریب آئے اچھا رونا ہے میری سین سگرا لہ آئیے ہون بھرانوں کچھ نہیں سکھیا پیو دا ہاتھ نہ پیاس وڈی حویلی جا کے آدھیے وے بابا لگڑیے حویلی بارا کون پوچھ سی حالے آئے مارے ویسا میں بابا میں کو لے کے وجہ تلالے لگڑیے حویلی میرا کون پوچھ سی حالے جی کہنا لگڑیے حویلی میرا کون پوچھ سی حالے اٹھتے نباسا بج دیا سا اٹھتے نباسا بج دیا سا دیکھنا ہے میں سیرا اکبر ویردہ جی کرا پورا سنا ماں میرا برادہ پہ پورا سنا میں جملہ پھر پڑھن لگا جے تو حکم دے میں تھا ایک کون نام مٹا دیوا آئے جان جان دارو کئی جان میں لکھا دیوا وچ بازاراں دے تے درباراں دے وچ جے تو حکم دے میں تھا اے دو میں نام مٹا دیوا شام جان دارو کئی جان میں لکھا دیوا وچ بازاراں دے تے درباراں دے وچ بازاراں دے تے درباراں دے کافی خطبہ نوکر دی ہمشیر دا لہائی ماں دے معامل تو آکے پیو دا بازو نہ پیاس میں تو اڈے واسطے شیر پڑھن لگا آکے پیو دا بازو نہ پیاس بازو نہ پکیا دیئے وڈی حویلی چلائے گئی ہے اے جملہ ہی ذاکر صاحب جڑا میں نو کھا گیا او کیڑا جملہ ہی میری سین دی آواز پیان دیئے وے بابا لگڑیے حویلی میرا کون کچھ سی حالے مارے ویسا میں بابا میں کو لے کے وجہ لالے لگڑیے حویلی میرا کون کچھ سی حالے مارے ویسا میں بابا میں کو لے کے
ویکھنا ہے میں سہرا اکبر ویر دا. میرا بھائی آدھا پہ ہے سرور کہ ساجد حسین ایک بند بھی پڑھ اس شہزادے دا جنوں جھوڑی چ لے کے آدھی جی مینوں لے گئے میں تیریاں ڈوریاں جوالا سا. جے مینوں لے گئے میں تیرے پینگے دیاں ڈوریاں ہلے سا. ایک منٹ ایک منٹ ایک منٹ ایک منٹ صرف آئے میں صدقے جاواں. ہویا حق باطل دیاں ہو کئی جنگاں لگے جت میدان وگادا ہو کیتے قتل جوان جوانہ نے شیوا ہے مڈے پوچھ لے کل علماء تو اے کوئی قانون نہیں آدھا ہوئے قاتل 34 سالاں دا مقتول ہوئے 6 ماہ حرملہ انعام لے آئے کوفے اپنے گھر آئے اپنی ماں نو آ گئے اماں دیکھ میں کتنا انعام لے کے آیا. ماں دیئے تم گورنر جرنیل کسے جرنیل مارے آؤ سی آدھا نہیں اماں آ میرے نال مکان دی چھت ہے مکان دی چھت ہے کافلہ لنگ پہ ہے. عباس آل اشارہ کر کے آدھی تو اس نو مارے ہے آدھا نہیں اماں قاسم نو مارے نہیں اماں اور سونے شہزادے نو مارے نہیں اماں تے پھر انہاں کتنا انعام لے تے کس نو مارے. اے بغیرت مسکرا کے آدھا آؤ جی دے منہ چو